اب مختصر نظم کے لیے تشریف لاتے ہیں قاری سمیع اللہ صاحب، وہ آئیں اور نظم پیش کرے قاری سمیع اللہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کہ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، کہ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا، اتنا میرے اللہ نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا، تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسر تے تیری سہو ربا، اور پرا اڈاریاں ماریاں نے، تے جنہ مولا تیرا در چھڑ دیتا، ان جتیاں بازیاں ہاریاں نے۔ مدینے پاک دے نال پیار کرن والے ہو، اور دنیا کے نا دے اندر اللہ رب العالمین نے ساڑے دل دے اندر مکے تے مدینے دی شان دیتی ہے، تے تاہی تے پیار تے محبت دے نال کہنا چاہواں گا، گلی ہو دی مدینے دی ٹورن داتا مزایوں دا، کہہ دے سبحان اللہ۔ گلی ہو دی مدینے دی پھرن داتا مزایوں دا، اے باغوں دے کجوراں دے پھرن داتا مزایوں دا، گلی ہو دی مدینے دی پھرن داتا مزایوں دا، اسی نا ممبر دے نالوں دا، سبز گنبد دی ساہوں دی، گلی ہو دی مدینے دی پھرن داتا مزایوں دا، مرن تو میں نہیں ڈردا، اے موت ایک دن تے آنی ہے، قبر بکی اندر مرن داتا مزایوں دا، گلی ہو دی مدینے دی پھرن داتا مزایوں دا۔ خطیب پاکستان حضرت مولانا قاری بینی بن عابد صاحب انہاں دے اشعار لکھے عید دے حوالے دے نال سنا کے انشاءاللہ اجازت چاہواں گا۔ عید دیا چنا تیری کڈی اچھی شان، عید دیا چنا تیری کڈی اچھی شان، تک کہ تینوں خوش ہوندا اے جہان، تک کہ تینوں خوش ہوندا اے جہان، لوکاں تینوں تک کے تے کپڑے سوائے نے، او کئیاں نو مرے ہوئے ماپے یاد آئے نے۔ اللہ کو دعا کرنا کہ جنہ دے ماں باپ دنیا تو فوت ہو چکے نے، اللہ رب العالمین انہاں نو جنت دے اعلیٰ رفع مقام عطا فرمائے، اللہ رب العالمین انہاں دے گناہاں نو معاف فرمائے۔ لوکاں تینوں تک کے تے کپڑے سوائے نے،
او کئیاں نو مرے ہوئے ماپے یاد آئے نے عید والے دن کئی گئے قبرستان عید والے دن کئی گئے قبرستان عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کہ تینوں خوش ہوندا ہے جہان دیس پردیس وچ جڑے او وس دے لوک لوک روندے لوک لوک روندے او جڑے کدوں ہس دے لوک لوک روندے کدوں ہس دے ورے دے دہاڑے یاد آندا پاکستان ورے دے دہاڑے یاد آندا پاکستان عید دیا چنا تیری کڈی اچھی شان تک کہ تینوں خوش ہوندا ہے جہان السلام اے کدھر گیا بچہ بھائی اوتھے کار فڑائی نے بچے نے یار اور ہوندا چھوٹا بھراوا کی نام ہوندا ہیں